السلام علیکم مارکا، کے حال ہے؟ امید ہے خیر مہر ہوسی۔ میں کدائیں پنجویں چھیویں چ پڑھنا ہے تے اس ویلے اساڈے اک استاد ہونے، ناں انہاں دا ماں یاد کوئی نہیں، مسیتی دے ہن استاد ہے، نمازاں اساں پڑھینے، قرآن شریف بھی اسی انہاں کول پڑھنے آں۔ تے بقول انہاں دے جن بھی تائباں چ ہے۔ تے جاتکاں جی کون اک کیوریاسٹی ہونی ہے، ان جناں دے متعلق یا ایہہ جیہیاں جیہڑیاں مافوق الفطرت گلاں ہونیاں، انہاں چ دلچسپی رکھنے قصیاں کہانیاں دے وچ۔ تے اونج بھی ڈھوکاں دا ماحول ہے، یا سارے لوک اپنے کماں دھندے تے ٹر وینے، جیہڑے وڈے لوک ہے، زیادہ عمر والے بندے، او کوئی اٹھاں نال چھڑ گیا، کوئی ڈنگراں نال، کوئی بکریاں نال، انج یار کر کے او بھی فارغ ہو گئے۔ تے پچھے ایجہی آبادی ہونی کونی، اسی جاتک ہی ہونے آں، او بھی کوئی بہت زیادہ نہیں ہونے، زیادہ زیادہ ہوساں تاں او 15-20 ہوساں۔ سارے کورے اتھے ہونے ہی اسی 10-15 گھر آئے آں، تے وت اتنے زیادہ جاتک بھی نہیں ہونے۔ تے او جناب، تے فجر بھی بہت ترکھاں تھی وینی ہے، 5 وجے تو اکا سویر تھی وینی ہے۔ تے ظاہر ہے گرمیاں دیاں دیہاڑاں چ سویلے دیوں نکلنا، نماز اس ویلے پڑھنی ہونی، سارے لوک اٹھنے، تے بس وت جوں دیوں کنی کڈھینے آ، اس ویلے تو تاں ساریاں سرگرمیاں اس تو پہلے شروع تھی وینی ہیں۔ اسی وت 10-11 وجے چنگے، مطلب، دیہاڑ لگی کھڑوتی ہونی۔ ویلے شیلے تھی کے تے استاداں دے کول انہاں دے گھر حاضر تھی وینے۔ ہک کوٹھڑی ہے، نکا جیہا گھر ہے، جیہڑا مسیتی دے نال اساں انہاں دتا ہوئے آ۔ اساں تو مراد ہے بس اساڈے آباء و اجداد۔ تے اتھے استاد ہونے، اسی وت بیٹھے رہنے آں، کجھ استاداں کول گپاں ماریاں، کوئی انہاں کولوں گلاں سنیاں۔ تے ان جناب اساں قصے کہانے سنینے رہنے، بھئی میں انج کیتا، جن اس انج قابو آیا، فلانے جائی انج لگ گیا، اس اتھے میرے نال انج تھی، انج تھی۔ اسی بھی انہاں تے کامل یقین رکھنے آں، بھئی واقعی استاد جے فرمینے پین تاں ٹھیک گل ہے۔ ہک ہی دیہاڑے استاداں اساں آکھیا بھئی، جس ویلے ایہہ خیر روٹین دا انہاں دا کم ہے، او ہک ہی دیہاڑے دا نہیں آیا، تقریباً انہاں دی ترتیب ہے۔ جس ویلے انہاں دے سونے the time تھی ویا نا، تاں انہاں اساں آکھنے بھئی ہن میڈے آرام the time تھی گیا، 12-1 وجے انہاں اکھ کوڑی کرنے کن لیٹ وینے ہونے، تے منجی اتے انجے چادری جئی وچھائی پرانی جئی، تے اس دے اتے لیٹ گیا۔ تے وت اس تو اٹھی کے بعد پیشیں تھی وینی تے پیشیں دی نمازاں تے گیا۔ استاداں اساں اس زمانے دے وچ ہک بڑا مشہور کیتی رکھیا۔ انہاں آکھنے با کہیں پاسے دے بھی تسی کہیں بندے دے، کہیں فیملی دے جاتک ذہن وچ رکھو، چھور کتنے ہن تے چھوریں کتنیاں ہن۔ انہاں دے وچ اتنے جمع کرو، اتنے تفریق کرو، انج کرو، اونج کرو، یہ وہ۔ آخر تے جیہڑا جواب آسی نا، او ماں دسو، میں تساں اپنے جناں دیاں مدداں نال نا دس دیساں بھائی، اس گھرے دے یا اس بندے دے، اس فیملی دے کتنے دھیاں تے کتنے پتر ہن۔ اسی جناب حساب لینے ہونے آں، تے وت استاد ساڈے کولوں پچھنے بھائی، ایہہ جس فیملی the حساب لگنا پیا، ایہہ کتھے رہنی ہے؟ اسی وت دسینے آں، پنڈی رہنی ہے، چیچہ وطنی رہنی ہے، ملتان رہنی، انجار کر کے۔ وت جس لے فگر اسی فرض کیتا، انہاں دس دینے آں نا بھائی، 23 آیا۔ تے او ہنج اکھیں نوٹ کے ہنج ہوا اچ ہنج ہتھ مرینے، ونج او سوہنیا چیچہ وطنی لگا ونج۔ ملتان ونج فقیرا اللہ دیا، ملتان لگا ونج حساب لا آن۔ او جناب ہوا اچ ہنج اکھیں نوٹ کے ہک ہتھ بھی مرینے، جے کن کہیں بندہ تھاپڑا یا دھکا لینا، ہتھ نہیں مرینا۔ تے او منظر اے ہونا ہے، تے اس دا مطلب اے ہے بھئی او اپنا جن منجینے پین تے ہنے خبر آنی۔ او جواب جس ویلے اسی دسینے تے وت استاد اکھیں کھلینے تے او دسینے بھائی اس گھرے دے دوئیں پتر ہن تے ترے دھیاں ہن۔ انج یار او وت اسی ہور حساب لوائیاں، اے سرگرمی اساڈی چلنی رہے۔ تے چھٹیاں گزار کے میں گیوس واپس۔ تے اس اتھے چھٹیاں گزریاں تے شروع والے جیہڑے گورنمنٹ سکولاں دے جیہڑا ٹائم ہونا ہے، شروع والے ہک دوئیں دیہاڑے پڑھائی کوئی زور شور دی نہیں ہونی، تھوڑی بالی کجھ پیریڈ لگے تے کجھ نہ لگے۔ او اسی ویہلے بیٹھے آں، گپاں پئے مرینے آں تے ہک ساڈا جماعتی آیا، او آیا تے اس آکھیا، بھائی، تساں میں ہک حساب سکھائنا۔ اس ایہہ گل اساں سکھائی بھائی، کہیں فیملی دے بچے تسی ذہن وچ رکھو، اتنے جمع کرو، انج تفریق، انج ضرب، یہ وہ، جیہڑا جواب آنا ماں دسو۔ او جواب جیہڑا سی اساں دسینے آں، تے وت او بھی اساں دسینے آں بھائی، اتنے دھیاں تے اتنے پتر ہن۔ تاں اساں پتہ لگا بھئی استاداں دے جیہڑے جنات دے کمالات ہے نا، او اصل وچ تاں ریاضی دے فارمولے ہے۔ تے کل میں بیٹھا انجے سوچینا پیا بھئی اگر ایہہ واٹس ایپ نہ ہونا، انٹرنیٹ نہ ہونا، ایہہ جدید میڈیا نہ ہونا، تاں جیہڑے گوگل میپ ہے یا ہور بہوں ساریاں گلاں ہن، اگر اساں بحیثیت پاکستانی کجھ لوکاں پتہ ہوویا تے اکثریت لوکاں پتہ نہ ہوویا، تے انہاں وی بڑے لوک اپنیاں اپنیاں کرامتاں بنا کے تے اساں بیان کرینے رہوے نا، تے اسی جھلے انہاں گلاں تے یقین وی کرینے رہاں۔ اج میں خیال آنا انہاں استاداں دا، تے میں آکھنا بھائی ویکھو، اساڈے دین دے ورثاء تے جنہاں اساں دین سکھایا، انہاں دے ایہہ حالات ہے، اگوں وت قوم بھی ایہہ جئی پیدا تھی ہونی گئی۔ چنگا مڑ رب راکھا، اگلی ویڈیو دی ہاڑ رکھا ہے۔ تے کوئی تھلے کمنٹ شمنٹ بھی کوئی تجویزاں دتیاں کرو، اکا تسی چپ کر کے بہہ رہندے ہو۔ تے بہوں ساریاں گلاں ہونیاں جیہڑیاں ساڈیاں گزریاں ہوئیاں زندگی دے وچ یاد نہیں ہونیاں، بہوں ساریاں کہانیاں بھلیاں ہوئیاں جیہڑیاں، کوئی نکے موٹے کوئی ہنٹس، کوئی کلو، کوئی اشارے دتے کرو، کئیاں کوئی گل یاد آ ویندی ہے، کوئی اکھان، کوئی کہانی جیہڑی تساں پوری نہیں، چلو اس دے کوئی اشارے دے دیو، وت اگاں ماں یاد آ ویندی ہے، یا اگر ماں یاد نہ ہووے تاں میں اساں کداؤں نہ کداؤں ڈھونڈ گھناں۔ اس واسطے اکا ہی بالکل ہی ویڈیو تے لائکس بھی ہونے ہن تے سبسکرائبر بھی ودھنے پئے ہن، واچ ٹائم بھی بڑا ٹھیک وینا پیا۔ تے کمنٹ والا خانہ بہوں کمزور ہے، تے کمنٹ والا خانہ کمزور ہووے پیا، ماں اس دے نال فرق نہیں پونا۔ صرف اے وے بھئی جیہڑی اسی خدمت اپنی زبان دی کرینے پئے آں، اپنی بولی دی، او اگر تساڈی طرفوں کوئی نہ کوئی تجویز آ گئی کرے تاں میں چنگا بھلا سوکھا تھی ویساں تے ویڈیو دی بھی ترتیب بن ویسی۔ ہن بہوں بہوں دیہاڑے وچوں ترے ترے چار چار دیہاڑے توں بعد